ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُشْرِكُونَ أُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ قال رسول الله صلى الله تعالى عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب حضرات بڑی محبت دے نال نیڑے نیڑے بھی آ جاؤ درود شریف بھی پڑھ دے آؤ سب حضرات جڑے ساتھی پیچھے بیٹھے سب حضرات قریب قریب آ جاؤ بہت شکریہ ادلے جڑے ساتھی بیٹھے بزرگاں نو بالکل اجازت ہو بیٹھن باقی سارے ساتھی سیلوی صاحب آج تسی بھی آ جاؤ آ جاؤ ماشاءاللہ ہر جمعے تے تھی باندے وا جگہ چینج کر لو اللہ سلامت رکھے بہت شکریہ تے شروع تو ہی میں آکھ دیواں طاہر صاحب آج تسی آخر تے درود و سلام پڑھ کے جانا تسی پہلے نہیں جانا کیونکہ آج تواڈے درود و سلام پڑھن دی ساڈے بڑی ڈھیر ساری محبت والے ایک ساتھی دی فرمائش ہے آخر تے تساں درود و سلام پڑھ کے جانا یعنی تسی درود و سلام پڑھو گے اسی تواڈے نال پڑھاں گے تے اے سعادت تساں ضرور لے کے جانی ٹھیک ہے جناب خواجہ معین الدین تا بندے دا دل رکھن واسطے روزہ توڑ لیا تے تسی آج 10 منٹ ساڈے واسطے توڑ لویا اللہ آپ کو سلامت رکھ سب حضرات محبت و عقیدت دے نال آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر باواز بلند درود پاک پڑھ لو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ
الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور آقا امام الانبیاء احمد مجتبی شب اسراء دے دولہا نبیوں دے سلطان کائنات دے تاجدار اسراء دے راہی اللہ دے ماہی حضور تاجدار ختم نبوت باعث تخلیق کائنات وجہ کائنات اصل کائنات اصول کائنات مقصد کائنات مقصود کائنات جان کائنات جان جہان کائنات حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مقدس بلند و بالا طیب و طاہر پاکیزہ بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے انتہائی واجب الاحترام قابل صد تکریم بزرگ دوستوں نوجوان عزیز ساتھیوں معزز و محترم سامعین کرام ناظرین کرام واجب الاحترام شمع رسالت دے پروانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ کریم دی توفیق دے نال جمعہ شریف دی بابرکت پاکیزہ منزہ مبرہ طیب و طاہر گھڑیاں مالک کائنات نے زندگی دے اندر ایک مرتبہ دوبارہ نصیب فرمائیاں نے اور اے ذہن دے اندر رکھو آج جمعہ شریف دا دن نے اور ماہ مبارک رمضان دا جمعہ ہے رمضان شریف دا جمعہ مالک اس دی ایک ایک گھڑی دے اندر 10 لاکھ او بندہ جس تے جہنم واجب ہو چکی ہوندی رمضان دے اس عظیم جمعے دی برکت دے نال ایک ایک گھڑی دے اندر میرا مالک 10 لاکھ بندے دی بخشش فرماندا ہے تو میں دعا کرنا میرا مالک اساں گناہگاراں دا خاکساراں دا بھی شمار انہاں بخشے ہوئے لوگاں دے اندر فرمائے اور اج دی اس عظیم نشست صدقہ میرا مالک ساڈا سب دا مل بیٹھنا مجھ گناہگار دا ذکر کرنا جناب دا سننا اللہ کریم اپنی مقدس بارگاہ دے اندر قبول فرما کے تو آٹے واسطے میرے واسطے میرا مالک ذریعہ نجات بنائے دوستانی گرامی قدر ٹائم مختصر ہے تو انشاءاللہ اس تھوڑے ٹائم دے اندر میں 2 موضوعات نو لے کے چلوں گا ایک موضوع حسب وعدہ جنگ بدر دے حوالے نال میں عرض کراں گا اور حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دا بھی ذکر خیر میں کراں گا چونکہ 15 رمضان شریف نو آپ دی ولادت دا دن ہے اور 17 رمضان شریف نو جنگ بدر دا واقعہ رونما ہوئے ہے تو انشاءاللہ وقت دی مناسبت دے نال میں 2 موضوعات لے کے چلاں گا اللہ کریم مینوں حق سچ بیان کرن دی اور سنا کے اللہ کریم سانو سب نو عمل دی توفیق نصیب فرمائے پیار نال کہہ دو آمین حضرات زی وقار اللہ کریم نے قرآن دے میں چند جملے تلاوت کیتے 2 مختلف پاریاں وچوں میں آیات بینات پڑھی گئے اللہ کریم نے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تشکرون اللہ کریم نے فرمایا کہ تحقیق اسی تواڈی بدر دے اندر مدد کیتی اور کدوں کیتی جدوں تسی بالکل بے سر و سامانی دے عالم دے اندر سو تواڈے کول مال و دولت اس انداز دا نہیں سی کہ جتنا مال و دولت جنگ دے اندر میسر ہوندا ہے اور میرے مالک نے فرمایا کہ پھر اسی تانوں کامیابی عطا فرمائی
اور فرمایا فاتقوا اللہ لعلکم تسی ڈرو اللہ تو اور تسی رب دے شکر گزار بندے بن جاؤ۔ عزیزان گرامی قدر نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور جدو مکہ چھڑ کے مدینے تشریف لے کے گئے، توجہ کرنا، میرے نبی نے جس انداز دے اندر مکہ دی سرزمین تے اسلام دی عظمت نو اجاگر فرمایا ہے، اسلام دا جھنڈا جس انداز دے اندر میرے نبی نے مکہ دی سرزمین تے بلند کیتا ہے، اس سے طرح میرے نبی نے مدینے دے اندر بھی اسلام دا ڈنکا بلند فرمایا ہے۔ مسکرا کے کہہ دو سبحان اللہ۔ حضرات سی وقار نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، گل دی سمجھ آوے تے سبحان اللہ پوری ہونی چاہیے دی، اللہ آپ نو برکت عطا فرمائے۔ حضرات سی وقار نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور مدینے سے شریف لے کے چلے گئے، پھر وقت تو آیا جدو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلامہ دی ایک مخصوص جی جماعت نے چند لوگاں نے کلمہ پڑھیا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دا پٹا اپنے گلے وچ پا لیا، تو میرے کریم نبی لجپال دے غلامہ دی ظلم و ستم دے پہاڑ گرنے شروع ہو گئے۔ امام الانبیاء دے غلامہ نو تکلیفاں دتیاں جاندیاں، جناب حضرت بلال نو مکہ دی سرزمین تے آپ تے گلے وچ رسی پا کے مکے دی گلیاں وچ گھسیٹیا جاندا ہے کہ اے بلال نبی پاک دا کلمہ چھڑ دے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا دامن چھڑ دے، مگر بلال کہدا لوگو میری جان جا سکتی ہے پر محمد دا دیتا ایمان کدی نہیں جا سکتا۔ حضرات توجہ کرنا، حضرت عثمان غنی دے چچا نے جناب عثمان غنی نو رسیاں دے نال بند دینا، حضرت خباب نبی کریم دے غلام نو اگ دے جلدے گھوڑیاں تے آپ کو لٹا دینا، نبی کریم دی غلامہ حضرت سمیہ نو ابو جال نے نیزہ مار کے شہید کر دیتا۔ مکے دے کافر بڑا بڑا ظلم کر دینے، مگر مصطفیٰ کریم دے غلام جبل استقامت تے کوہ گرا بن کے اپنی جانا دے نظرانے پیش کر دیں اور اپنی جسمانو انہاں دے سامنے پیش کر دیں اور کہتے ہیں مکہ دے کافروں سن لو، اگر جسم تے قبضہ تو آدھا ہے ساری روح تے قبضہ مدینے والے مصطفیٰ دا۔ پیار نے سب کہہ دو سبحان اللہ۔ حضرات سے وقار غور کرنا، جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم نو حکم ہویا، میرے کریم نبی لجپال نے ارادہ کیتا کہ انہاں مکہ دے کافرہ دے نال جنگ کیتی جاوے۔ تقریر شروع ہے، غور کرنا دوستانے گرامی قدر، بس میں اشارے کر کے اگے بڑھا گا۔ جناب مصطفیٰ کریم نے جدو ارادہ کر لیا کہ اسا انہاں کافراں دے خلاف جنگ کرنی ہے، اور اے ذہن سے رکھو کہ کافراں تے مسلماناں دے درمیان آج اے پہلی جنگ ہو رہی ہے۔ نبی کریم نے اپنے غلاماں نو طلب کیتا، میرے کریم نبی نے فرمایا اے میرا کلمہ پڑھن والو، اج کفر و اسلام دی پہلی جنگ ہے، اج اسا کافراں دا مقابلہ کرنا ہے۔ توجہ ہے نا جناب نے؟ ایک سارے پیار رکھ لو سبحان اللہ۔ بڑی مہربانی، زندہ دے لوگ بیٹھے ہو توجہ رکھنا۔ نبی کریم نے اپنے غلاموں نو طلب کیتا، میرے نبی نے فرمایا اے میرے غلاموں، اج اسا اسلام دا جھنڈا بلند کرنا ہے، اج اسا بت پرستاں دے سامنے جا کے اپنی جوانیت دا مظاہرہ کرنا ہے، اپنی استقامت دا مظاہرہ کرنا ہے۔ میرے نبی نے فرمایا میرے غلاموں مینوں مشورہ دے دو اور میں یہ بھی دستا جاواں، نبی کریم اپنے 313 غلاماں دے نال میرے آقا مشورہ کر رہے نے، حضور اپنے غلاماں تو تجویزاں لے رہے نے۔ میرے نبی نے فرمایا صحابہ اسا اج جنگ لڑنی ہے، تسی میرے نال کی تعاون کرو گے، اج میرے نال تسی کی معاملت کرو گے، اج میرے نال کی تسی کوآپریٹ کرو گے۔ اس گل نو سن کے نا میرے کریم نبی نے در دا فقیر عائشہ الصدیقہ دا باپ میرے کریم نبی نو موڈیاں تے چڑھ والا امیر المومنین، ارے قرآن و حدیث دی روشنی دے مطابق خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر میرے نبی نے قدمہ وچ آ گیا، عرض کیتی سونیا اسا تیری خاطر وطن چھڈے، اسا دھیاں قربان کیتیاں، اسا ماپے چھڈے، لجپال اگر وطن چھڈ سکدے ہاں جان بھی تیرے قدماں تے قربان کر سکدے۔
یہ سمجھ آ رہی ہے اللہ کیا کہ سبحان اللہ حضرات اس سیدنا صدیق اکبر نے میرے کریم نبی دی بارگاہ کی تھی سونا اسی انج نہیں کریں گے جنہیں موسیٰ علیہ السلام دی قوم نے کیتا موسیٰ دی امتیاں نے کی کیتا جی مہربانی حضرت موسیٰ دی امتیاں نے کی کیتا انہاں ڈیمانڈ کیتی اے موسیٰ اسی تینوں مننا گے ساڈے واسطے ارے پکیا پکایا کھانا آ جاوے ساڈے واسطے منو سلوا نازل ہوے ارے ساڈے واسطے پکیا پکائیاں سبزیاں آ جان جدو اللہ کریم نے حکم دیتا اے موسیٰ اپنی قوم نو لے کے جنگ کرو فرعون کے خلاف در سرے پیکار ہو جاؤ انہاں آخیا موسیٰ تو لڑ تے تیرا خدا لڑے ابو بکر نے کیا سونیا سب کچھ قربان کر دے گے پر مصطفیٰ اسی تیرے اگے بھی لڑتے نظر آواں گے تیرے پیچھے بھی لڑتے نظر آواں جڑے میرے بیلی نہیں بول رہے کیوں نہیں بولے ذرا ذوق رکھو سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور اپنے غلاماں دے نال مشورہ کیتا اچھا توجہ کرنا میرے کریم آقا دے سامنے جو جناب حضرت ابو بکر جو اتنی گل کیتی نا ذرا توجہ کرنا بڑی مہربانی میں بڑے قیمتی جملے اللہ محبت قبول فرمائے آپ ساتھیوں نے سماعتاں دے حوالے کرنا چاہنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو حضرت ابو بکر دی گل سنی نا تے سرکار نے پھر مزید مشاورت منگی توجہ کرنا مزید مشاورت منگی کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا دیوانہ حضرت سعد بن معاذ اٹھ کے کھڑے ہو گئے سعد بن معاذ کہنے نے سونیا ابو بکر نے تو گل کر دیتی لیکن سرکار صرف ایک جان نہیں ہزاراں بھی ہومن نہیں تسی مزہ نہیں لیا پیار نہ بولو سبحان اللہ گل دی سمجھ آ رہی تے پھر ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ بڑی مہربانی انشاءاللہ سبحان اللہ رمضان دا مہینہ تے سبحان اللہ ایک بار آنکھیں جنت تے رخ لگدا ہے بڑی مہربانی حضرات شوکار غور کرنا میرے کریم نبی نال پیار کرنے والے ہو جناب ساتھ کا دل سونیا ایک جان ہے ہزاراں بھی ہون آقا ایک کر کے تواڈے قدماں تے قربان کراں گے مصطفیٰ کریم دا جدوں قافلہ لگا نہ چلن تے میرے نبی نے حضرت عبداللہ بن ام مکتوم میرے کریم آقا دا نبی نہ صحابی سرکار نے فرمایا عبداللہ بن ام مکتوم اسی جنگ تے جا رہے ہیں بلال ساڈے نال جا رہے ہیں پیچھے اذان تساں دینی اور میرے کریم نبی نے حضرت ابو لبابہ نو بلایا ابو لبابہ نو سرکار نے فرمایا کہ میرے غلام تساں پیچھے نیابت دے یعنی نائب ہون دے فرائض سر انجام دینے ہن جدوں سرکار دا قافلہ لگا نہ چلن میں کتاباں وچ پڑھیا تے میں بڑا یقین کرو مینوں بڑا مزہ آیا کہ نبی کریم دے اس قافلے دے اندر تعداد کتنی ہے 313 کتنی 300 سارے بولو 300 سارے بولو مہربانی 313 دی تعداد ہے اور بھائی جوید صاحب نبی کریم دے غلاماں دی اس حضور قیادت کر رہے ہیں اور اس قافلے دے اندر جتے چوڑیاں چھاتیاں والے جوان نے نا اوتے ننھے مجاہد بھی نہیں مہربانی ذرا پیار رکھا دو سبحان اللہ عزیزان گرامی قدر امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے آقا کریم دے نال محبت کرنے والے ہوں اج ماہ مبارک رمضان شریف دا یہ جمعہ شریف اٹینڈ کرنے والے ذرا توجہ چاہنا میرے آقا کریم لجپال دی قیادت دے اندر نبی کریم دے صحابہ چل پئے نے مصطفیٰ کریم دی قیادت دے اندر میرے آقا کریم دا قافلہ جدوں چلن لگے آئے نا میرے آقا کریم نے صف بندی فرمائی نبی کریم نے منظر دیکھے آئے ارے او نکے نکے جو مجاہد جنہ دا نام حضرت معاذ تے معوذ بھی ہے میرے کریم آقا نے جناب حضرت معاذ نو تے قبول کر لیا مگر جناب حضرت معوذ آپ بالکل عمر دے وچ بھی چھوٹے نے بڑی توجہ چاہنا آپ دا قد مبارک بھی چھوٹا ہے میرے آقا کریم نے فرمایا اے میرے غلام تو نہیں جا سکدا اودی وجہ کی ہے تیری جنگ وچ جان والی عمر بھی نہیں ارے تیرا قد بھی بڑا چھوٹا ہے جو نبی کریم نے غلام نے گل سن لی نا تے اکھاں وچوں آنسو آ گئے نا اودی وجہ کی ہے ماما نے دودھ پلایا سی ماما نے اسلام دی تربیت دتی ہے نبی کریم نے غلام دی اکھاں وچوں آنسو آ گئے میرے آقا کریم دا دیوانہ کہندا ہے اے مازاق دے کاجل والے آ بدوہا دے چہرے والے آ واللیل دیاں زلفاں والے آ آقا میرا ویر تو تساں قبول کر لیا ہے لیکن اگر تسی میری اے دے نال کشتی کروا لو اگر میرے نال تسی کشتی کروا لو آقا اگر میں جت جاواں پھر تے میں جان دا حقدار ہاں گل سمجھ آ رہی ہے نا سرکار میرے بڑے بھائی دے نال تسی میری کشتی کروا لو حضور اگر میں جت جاواں گا پھر تے میرا جانا حق بندا ہے نا میرے آقا کریم نے فرمایا بالکل نبی کریم نے فرمایا تسی دوویں آپس دے اندر ارے کشتی کر لو نبی کریم دے حکم دے مطابق ہن دوویں شہزادے آپس دے اندر اج پنجے وچ پنجا پا کے کھڑے نے ایک دوجے نو گران دی کوشش پا کردے نے نکا بھائی اپنے وڈے دے کن وچ کہندا ہے او تیری تے گل بن گئی ہے میرے کولوں ہر جا
مہربانی اللہ آپ کی محبت قبول فرمائے ٹھنڈیا نہیں پینا بڑے ذوق کی دنیا میں بیٹھنا ہے بڑی محبت نال بیٹھنا ہے اللہ آپ کو قدم قدم تے برکت عطا فرمائے جی مہربانی میرے آقا کریم دا دیوانہ کہندا ہے اے میرے بھائی جان اگر تسی میرے کولوں گر جاؤ اگر تسی ہر جاؤ نا اللہ دے نبی تہانوں تے قبول کر لیا ہے نا نبی کریم سرکار مینوں بھی قبول کر لین گے میں اپنے تصور دی دنیا دے اندر اس ننے صحابی دی بارگاہ دے اندر عرض کیتی حضور دنیا نو اپنی جاناں دی فکر ہوندی ہے لوگ اپنی جاناں دی خاطر بڑے بڑے کام کردے نے مگر تسی اپنی جان نو پیش کرن دا ارادہ کیوں رکھ دے ہو اس گل دا مینوں ترجمہ کر کے دیتا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ نے میاں صاحب دی گل کرنا وا پیا حضرت میاں صاحب کہندے نے گویا نبی کریم دا ننا صحابی اپنی جان دا نذرانہ پیش کرن دا جذبہ اس واسطے رکھدا ہے دکھ ہمیشہ یہ ہے ذوق قبول چھڑو سبحان اللہ میں شیرہ والے بیلیاں تو بس دعا لینا چاہنا توجہ رکھنا میاں صاحب کہندے نے دکھ ہمیشہ اے سکھ گاہے گاہے اساں سکھ دکھا دو اے وارے اے دکھ قبول محمد بخشا تیرا زیر سامنے بھی کہہ دو سبحان اللہ بڑی مہربانی میرے ساتھی نہیں بولے میں انہاں واسطے پھر کہنا چاہنا میاں صاحب سرکار فرماندے نے اے دکھ ہمیشہ اے سکھ گاہے گاہے اساں سکھ دکھا تو وارے اے دکھ قبول محمد بخشا اے راضی رہن پیا امام الانبیاء دے غلام ذرا توجہ فرمانا اللہ جزا خیر عطا فرمائے اگلے جملے وال غور کرنا ہے میرے آقا کریم دی قیادت دے اندر اے ہن قافلہ چل پیا ہے چل جا میدان بدر آ گیا اے مدینہ دی سرزمین تو 80 میل دور ہے بدر دا میدان میرے آقا کریم چل پے نے پوری توجہ مصطفیٰ کریم چل پے نے امام الانبیاء دے غلام میرے آقا دی معیت دے اندر میرے آقا کریم دی اقتدا دے اندر حضور دی قیادت دے اندر میرے آقا دی لیڈرشپ دے اندر حضور دے غلام چل پے نے ہن بدر دی وادی تے ڈیرا لگا لیا ہے میرے آقا کریم دے غلاماں دی آن تو پہلا ہو جڑے مسلمانوں کافر نے نا انہاں جناب اونچی جگہ تے قبضہ کر لیا جتنے پانی نے کھوہ والے انہاں سارے تے قبضہ کر لیا امام الانبیاء دے غلاماں نو ذرا پتھریلی ریتلی زمین میسر ہوئی میرے آقا کریم دے غلاماں نو ریتلی زمین میسر ہوئی میرے آقا کریم دے غلاماں دیاں سواریاں دھس جاندیاں نے جڑے پیدل چلن والے نے انہاں دے پیر بھی جناب اندر دھس جاندے نے الغرض رات گزر گئی اور صبح دا ویلا ہو گیا چونکہ پانی تے کافراں نے قبضہ کر لیا گل دی سمجھ آ رہی ہے نا پانی تے کافراں نے قبضہ کر لیا ہے اور میرے آقا کریم دے غلاماں نے وضو کرنا ہے انہاں نے غسل کرنا مگر پانی کوئی نہیں میرے نبی کریم دے غلاماں نے امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ اے ساڈے کریم تے لجپال نبی حضور پانی دا انتظام ہونا چاہیے ادھر میرے نبی کریم نے گل سنیے اللہ دے نبی نے ہاتھ اٹھا لے نے اللہ دی بارگاہ جس کیتی مولا اے 313 میرے غلام اج تیرے دین دی سر بلندی واسطے آئے نے الہ العالمین انہاں دی مدد کرنا تو میرے نبی نے دعا منگی ہے اچھا نبی دے ہاتھ تھلے نہیں آئے اللہ نے بارش نو برسانا شروع صدر صاحب تو سی بھی تے پچھلے سارے مہربانی بولو سبحان اللہ اللہ توجہ کرنا میرے کریم نبی نے پیار کرنے والوں غور کرنا دوستان گرامی قدر نبی کریم دے غلاماں نے مشکل دی عالم دے اندر ارے پریشانی دی عالم دے اندر نبی پاک دی بارگاہ سوال کیتا اگر نبی پاک تو منگنا شرک ہوندا جویں اج 2 نمبر مولوی کہندا ارے جی نبی پاک سے مانگنا شرک نبی پاک سے مانگنا بدعت میں کیا نادان اے نبی کریم دے غلاماں نے تیرے مصطفیٰ تے اپنا دامن طلب پھیلا کے نبی پاک دی بارگاہ چرس کر کے اے عقیدہ دیتا ہے اے نبی
شرک تے بدعت نہیں بلکہ مصطفیٰ دے صحابہ دی سنت ہے۔ مہربانی جنوں سمجھ دے آگ چڑے سبحان اللہ۔ مصطفیٰ دی بارگاہ وچ منگنا اے شرک یا بدعت نہیں بلکہ مصطفیٰ دے صحابہ دی نبی پاک دے صحابہ دی گج وج کی آخر تک نبی پاک دے صحابہ دی سنت ہے۔ اگر نبی کریم دے غلاماں نے سرکار تو نہ منگیا ہوندا کہ اسی کدی بھی نہ سرکار نو مشکل پکار دے، بلکہ میں تے او بھی گل مینوں یاد آ رہی عبداللہ بن عمر نبی پاک دے غلام دے نا پیر سن ہو گیا تے مشکل وچ جدوں پریشانی دے اندر یہ معاملہ بن گیا نا تے کول ایک بیٹھا سی ساتھی۔ کون بیٹھا سی؟ کیوں نہیں بول دے یار؟ میں صدقے جاواں دو روزے رکھے نے جا ایک رکھیا میرا بھائی ذرا بولے سبحان اللہ۔ اللہ برکت عطا فرمائے، خوش ہو کے بیٹھنا، غصے نال نہیں بیٹھنا، بڑی مہربانی۔ اللہ برکت عطا فرمائے، توجہ چاہنا حضرات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں تاجدار ختم نبوت دے غلام دے قریب نے ایک ساتھی بیٹھا، انہیں آکھیا عبداللہ بن عمر اے تیرا پیر سن ہو گیا؟ بالکل۔ انہیں عرض کیتی حضور اس تکلیف دے اندر نا تسی اونوں ساتھ مارو جڑا تانوں جان تو پیارا ہے، جڑو سرکار جان تو پیارا، ذرا مہربانی بول چھڈے سبحان اللہ۔ سبحان اللہ کہ انشاءاللہ کچھ نہیں ہوندا، جے روزہ اے جو بولے لگ گیا تے مڑ سمجھو روزہ لگ گیا۔ ہاں حضور دے غلام نو سرکار دا دوسرا دیوانہ کہن لگا انج کرو جڑا تانوں جان تو ہستی پیاری ہے نا او دا نام لو، اونوں پکارو، اونوں ساتھ مارو۔ اچھا میرا سوال ہے عبداللہ بن عمر، میرا چیلنج ہے کوئی مولوی ثابت کرے عبداللہ بن عمر نے جوید صاحب اس مشکل دے ویلے دے اندر قبلہ حکیم صاحب ڈاکٹر صاحب اسلم صاحب نبی کریم دے اس غلام نے اپنی ماں نو ساتھ ماریا ہوئے، اپنے باپ نو ساتھ ماریا ہوئے، اپنے کسی عزیز نو کسی رشتہ دار نو ساتھ ماریا ہوئے، کوئی ملا ثابت کرے میں عقیدہ بدل جاواں گا، لیکن آؤ جماعت ہے سنت دا ارے سب تو چھوٹا نوکر ہون دی حیثیت نال میں 20 سال دا غلام بن کے آباد ذوقار اپنے عقیدے دی ترجمانی کرتا ہویا اس مرکز اہل سنت اس منبر تو پیغام دینا چاہنا، رب ذوالجلال دی عزت و پاکیزگی دی قسم عبداللہ بن عمر نے اس مشکل دے عالم دے اندر جڑی ہستی نو ساتھ ماریا او ہے زہرا دا بابا، او ہے حسین دا نانا، او ہے ابو بکر دا حق، او ہے عمر دا مولا، ارے 1.25 لاکھ نبیوں دا بادشاہ میرے مصطفیٰ کریم نو ساتھ ماریا۔ عبداللہ بن عمر دا پیر ٹھیک ہو گیا، عبداللہ بن عمر صحابی رسول نے ارے نبی پاک نو مشکل دے عالم دے اندر صدا دے کے اے عقیدہ دیتا ہے اے مشکل دے ویلے دے اندر نبی پاک نو صدا دینا اے تہاڈا کم ہے، مشکل حل کر دڑی کری مصطفیٰ دا۔ مہربانی کر پھر کہہ چڑو سبحان اللہ۔ اچھا بارش وسی جدو بارش وسی نا او جڑے مکے دے سن کافر تے دیگر علاقیاں وچ آن والے انہاں نو پریشانی بن گئی، جڑی جگہ تے انہاں قبضہ کیتا سی اوتھے بارش دی وجہ تو بن گیا چکڑ، تے جتے سرکار دے غلاماں ڈیرا لگایا او جگہ بڑی مزے والی ہو گئی، بڑی ذوق والی ہو گئی۔ میرے آقا کریم دے غلاماں نے پانی جنہ پینا سی پی لیا، جنہ غسل کرنا سی کر لیا، جنہ وضو فرمانا سی وضو فرما لیا۔ حضرات مختصر کر رہا، پھر جنگ شروع ہو گئی۔ جدو جنگ شروع ہوئی نا اے گل ہے، اس گل تو اگے بالکل میں بلا تاخیر جناب مولا حسن وال بڑھنا توجہ کرنا۔ جناب مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر نا ایک بی بی آ گئی، انہیں آکھیا سونیا اے میرا چند ماں دا بچہ ہے، حضور ان قبول کر لو۔ پتھر دل نو دعوت نہیں، جس دل وچ خون دا لوترا جڑا محبت لے کے آیا وہ اپنے بھائی دی گل نو سنے تولے تے اپنے دل وچ جگہ دے کے پھر میرے نہ بولے۔ انہیں چند ماں دا بچہ حضور دی بارگاہ پیش کیتا تے میرے آقا کریم سرکار دی بارگاہ کہندی سونا اے میرا پتر بھی لے جو جنگ۔ میرے نبی نے فرمایا میری غلامہ اے جنگ نہیں کر سکدا، اے نہ تلوار چلا سکدا ہے نہ اے نیزہ چلا سکدا ہے، اے جنگ دے جتنے جواہر نے اے دکھا نہیں سکدا۔ میرے آقا کریم دے غلامہ جڑی گل کیتی ہے نا آخر تک میرے ہر ساتھی دی داد اتھو چل کے میرے تک ہونی چاہیے۔ نبی پاک دے غلامہ کہنے لگی سونیا اگر تیر چلا نہیں سکدا تیر روک تے سکدا ہے۔ بہت مہربانی صحابہ زندہ باد۔ سرکار دے غلامہ کہنے لگی اولادہ والے بیٹھو نا غور کرنا، نبی کریم دے غلامہ میرے آقا دی بارگاہ کہنے لگی سونیا اے فتوحا دے چہرے والے سونیا تے من موڑیا حضور اگر میرا پتر اگر تیر چلا نہیں سکدا تیر کھا تے سکدا ہے، آقا تیر روک تے سکدا ہے، آقا اے میرا بچہ اپنے اس غلام نو دے دیا جے جنہاں کوئی تلوار تے ہوئے مگر اگلے بندے دا وار روکن واسطے ارے ڈھال نہ ہوئے، آقا کوئی تیر تے میرے پتر نو لگ جائے گا، ارے کوئی نیزہ تے میرے پتر نو لگ جائے گا، کوئی تلوار تے میرے پتر نو لگ جائے گی، کوئی خنجر تے میرے پتر نو لگ جائے گا۔ توجہ یا رسول اللہ میرا پتر شہادت منصب تے فائز ہو جائے گا، قیامت کا دن ہوئے گا
بی بی نو مبارک ہوئے جنہیں چند مہینے دا پتر نبی واسطہ بھی قربان کیتا اسلام واسطہ بھی قربان کیتا حضور میرے دل دی خواہش ہے انج کر کے صحابہ کرام نے دین دی خدمت کی تھی انج کر کے دین پھیلایا